جی سردار ہری سنگھ شیر بہادر نے اوہدیاں دکھ بھریاں گلاں سن کے تے روندا ویکھ کے سہ نہ سکیا آہا کلیجا فٹ گیا دل دا خون اکھاں وچ آ گیا تے بھجاں فرق اٹھیاں جنگی فوج نوں حکم دے کے پٹھاناں دے چڑھائی کردا جڑا غور سے سنو دوسرے ریکارڈ دے وچ سردار دی بہادری تے پٹھاناں دا مارا جانا سنایا جاوے گا سارا حصہ خریدو تے لاب اٹھاؤ کیسا کہنا ہے